وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صلي على محمد آل محمد وعجل فرج آل محمد بآواز بلند صلوات دعائے وارث کائنات تو لٹورا قبول میرے بھائیاں دا پر خلوص تمام بارہما بادشاہ اپنی بارگاہ وچ قبول مومن مومنات جو بیمار ان مالک صحت دے وے مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند کرے جو جو مومن مومنات تکلیف چن اللہ صحت دے وے پاوے انہاں کو مالک سکھ صحت علی لمبی زندگی دے صلوات پڑھو میں ذکر پاک شروع کراں آؤ بھائی اچھی صلوات پڑھو سارے بسم اللہ اے عارف بنوان چھوڑ جی حالت شان نہیں گھٹڑا حیدر دا سارا نہیں وہن انہاں نے دعا بابے تو صاحب پیار کریں دے ہر کہ نال زندگی اچھی صلوات پڑھو سارے علی شاہ نہیں آیا مجلس 12 بجے اس بابا او ہنے آ جا بڑا جان لے اس ٹر ویس بلا کے ہاں
اچھی صلوات پڑھو صاحب مہاری اٹھ کے ٹورنی غریب آدے اما کانڈ زخمی ہے بی بی آدی اوہ جانے نہ تے سارا فیصلہ اللہ دی عدالت جبرو دے محشر نانے دے سامنے سونا بچڑا اٹھرہن دا جل ٹر دے اٹھ دی کانڈ تے بہکے میں بھیرا نال آخری گل کرنی ہے اٹھ ٹر دے میں دن بھین بھیرا دی قبر دے پاس لے کے آدی میں دیے میں دائیوں سفر اخیری ہے نمی وطن تے قبر نصیب تیڈا نال کا شاعر تدور ہے ویرون ہی پیو دا شہر سونے پر فاتحہ چھو
سر تیری مر گئی ہے میری ماں تو سنے